آ جاؤ، آ جاؤ۔ مینوں بڑی خوشی ہوئی ہے کہ تسی راضی ہو گئے ہو میرے نال شادی کرن تے۔ کون سا تمہارا گھر ہے؟ او میں غریب دا گھر، میں تینوں دکھانا۔ اچھا۔ او پتہ نہیں تینوں پسند آندا ہے کہ نہیں آندا۔ اچھا جی، دکھاؤ۔ ہاں، ایہہ ویکھ رہی ہے؟ ایہہ۔ او ہو ہو۔ ایہہ میرا گھر ہے۔ یہ تمہارا گھر ہے؟ ہاں جی۔ ہن ایتھے ہی تساں رہنا ہے، ایتھے ہی میرے نال جینا تے مرنا ہے۔ ایسی جگہ پہ تو کتے سوتے ہیں، کتے، انسان نہیں سوتے۔ او گل سن نا، او مینوں پتہ ہے توں بڑے امیر باپ دی بچی ہے، توں جناب بڑے نازاں نال پلی، نخریاں نال رہنی۔ او مسئلہ ہے، ہن تیری میری جے شادی ہو گئی، او میں غریب بندہ، میری تے ایہو جھگڑی ہے، ایہو جھونپڑی، ایہدے چ توں ہن گزارا کرنا ہے۔ تم اکیلے سوتے تھے نا، تم سو سکتے ہو، ٹھیک ہے نا، لیکن میں ادھر نہیں رہ سکتی، نہ میں ادھر سو سکتی ہوں۔ او کوئی گل نہیں، او میں اپنا بسترا چک لیانا، ایتھے وچھانا، او اک بنے توں سوں جائیں، اک بنے میں سوں جاواں گا۔ میری بات سنو، یا تو آپ میرے ساتھ شادی نہ کریں، تو یا میرے گھر میرے ساتھ رہو گے۔ او نہیں، نہیں، او تہاڈے گھر ہی میرا دم گھٹنا ہے۔ او میں پنڈاں دا بندہ واں، کھلی ہوا تے رہن والا۔ آپ کھلی ہوا میں رہتے، جو میرا گھر ہے نا، ہم اے سی کے نیچے سوتے ہیں، ہمارے ادھر علیحدہ علیحدہ بیڈ لگے ہوتے ہیں، ادھر اے سی لگے تو کھلی جگہ ہوتی ہے، ٹھیک ہے نا، ہم ایسی چیزوں پہ نہیں رہتے۔ او ساری رات میں اپنے جانو نوں نالے کراں گا کچو کچو کچو۔ ایسی جگہ پہ کتے سوتے ہیں، کتے۔ کچو کچو نہ کرو مجھے۔ اور پکھے سے ہوا جھلوں گا ساری رات۔ نہیں، نہیں، مجھے تینوں مچھر نہیں لڑن گے۔ اچھا، آپ نے شادی کرنی ہے، نہیں کرنی، مجھے یہ بتائیں۔ او شادی کرنی تیرے نال، شادی تو بلکہ میں خواب وچ کر ہی لئی سی تیرے نال۔ ہاں، تو پھر میری بات سنیں، جو میں کہہ رہی ہوں نا، میں سیریس بول رہی ہوں، ٹھیک ہے نا؟ ہاں۔ آپ پتہ نہیں کیا بولی جا رہے ہو، بک بک کری جا رہے ہو۔ ایہدا مطلب توں پیار میں نہیں کردی؟ پیار کرتی ہوں، مجھے کیا پتا تھا تمہارا گھر ایسا، میں نے تو تمہارا گھر ہی نہیں دیکھا آج تک۔ میں نے تو تیری شکل دیکھ کے پیار کیا۔ او تیرا پیو جیہڑا مالدار ہے، او تیری ماں اتنے سونے نال کن بھری ودی، او گلاں بھری ودی، او انہاں نوں کجھ کہہ میری جھونپڑی دی جگہ تے مینوں کوئی کوٹھی بنا کے دے دیون۔ تمہاری ہم کوٹھی کیوں بنائیں گے؟ میں کہہ تو رہی ہوں کہ آپ میرے گھر چلیں میرے ساتھ شادی کے بعد۔ او نہیں، میں تیرے پیو کول نہیں رہنا، میں رہنا ہے تے اپنی جھونپڑی چ رہنا ہے، اپنے گھر چ رہنا ہے۔ اچھا ٹھیک، پھر ایسا کریں، آپ اپنے گھر، میں اپنے گھر، میں جا رہی ہوں۔ ہائے۔ ہاں، میں جا رہی ہوں۔ نہیں، نہیں، او اینا ظلم نہ کر، او تیرے بغیر تاں میں مر جاواں گا، او میں کچو کچو کینوں کراں گا؟ تو پاگل آدمی، میری بات کیوں نہیں سن رہے آپ؟ پھر کی کراں، دس؟ میں جاتی ہوں صبح، پہلے تو بات، پہلے اٹھتی ہوں صبح، ٹھیک ہے، باہر جاتی ہوں واک کرنے۔ اچھا۔ اچھی جگہ پہ جاتی ہوں۔ اچھا۔ ٹھیک ہے نا، پارکوں میں اچھی جگہ ادھر ہوتی ہے، واک کرتی ہوں۔ میری گل سن، میں بہت نہیں آں، میں واک کرنی آں، پارکاں جانی آں۔ اوئے ہن ایتھے پنڈاں چ ایویں دی پئی چری، اے جوار، ایتھے جا کے توں واک کریں گی۔ اے پارک پورا کوئی نو، خیال کریں، جواراں چوں گدڑ وی نکلدے ہن۔ ہاں۔ میں نے جب ادھر رہنا ہی تو کیوں میرے ساتھ بحث کر رہے ہو آپ؟ راتی سویں گی ایس کھلی ہوا تے، ایس میرے ڈیرے تے، اللہ دے عثمان تلے، تے تینوں لگے گی ٹھنڈی ہوا، او تینوں اے سی دی لوڑ ہی نہیں رہنی۔ مجھے لگتا ہے آپ کو نا میری ضرورت نہیں، میں جاتی ہوں، ٹھیک ہے نا؟ آپ اکیلے ادھر سو، آپ ٹھنڈیاں ہوائیں لیں، جو مرضی کریں۔ اوئے توں ہک رات اوئے ڈیرے تے گزار لے، او ڈینگی مچھر تے نہیں ہوندا، دوآ زیادہ ہوندا ہے۔ ہک رات توں سویں گی، او تیرا دل نہیں کرے گا کتھے جان نوں۔ میں نہیں ادھر رات گزار، میں 1 منٹ نہیں ادھر کھڑی ہوں گی، میں جا رہی ہوں بس۔ رس کے ٹر پئے او سرکار، کرا لو منتاں سو سو وار، وکھا لو اپنی شان حضور، کرا لو منتاں سو سو وار، رس کے ٹر پئے او سرکار۔ اب یہ کیا کر رہے ہیں تماشا؟ ول تسی جاندے ہو دل نوں ستان دا، ول تسی جاندے ہو دل نوں ستان دا، کوئی تے طریقہ دسو یار نوں منان دا، کوئی تے طریقہ دسو یار نوں منان دا۔ وکھا لو اپنی شان حضور، کرا لو منتاں سو سو وار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے نوری؟ کی حال ہے مکھو؟ ٹھیک آں۔ توں سنا؟ ہاں، میں تے ٹھیک ہاں۔ نی سیما، میں سنیا توں اپنے منگیتر دا گھر ویکھن گئی، کڈا کو سوہنا اوہدا گھر ہے۔ گھر میں تینوں کی دساں، میں بہت کہ برا گھر ہے، اینا کہ برا کی تینوں دساں، اوہو جہی جگہ تے کتے سوندے نیں، تے اوہ سوندا جیہڑی جگہ تے۔ مینوں کہندا ویاہ کر کے تے ایتھے ہی میرے نال سونا ای۔ تے تینوں صحیح اے لگدا منگیتر تیرا؟ منگیتر تسی ویکھیا تے ہے، بڑے بوٹ پائی پھردا، پینٹ شرٹ پائی رکھدا، لگدا بڑا ای سوہنا، بڑا ای ایہدا تے گھر بہوں اچھا ہوئے گا کہ اے سی ہون گے، کوئی کوٹھیاں ہون گیاں۔ گھر جدوں میں گئی آں، مینوں تے کوئی چیز نہیں پتا، میں تے انکار کر کے آ گئی آں۔ ہن ایہدا مطلب اے کہ توں اودھر نہیں کرنا؟ نہیں، میں نہیں کرنا۔ میں دسن نہیں ڈئی، جے اوہ کتے دی جتھے سوندا تے اوتھے اوہ سوندا کتے دے نال۔ اوہ تے بڑے ای اوہدے برے حال نیں۔ میں تے اوتھے جان چھڈا کے آئی آں مشکل نال۔ اوہ تے سوٹ پوٹ پا کے ایڈا سوہنا لگدا ای، سانوں تے لگیا ایہناں دے بنگلے کاراں ہونیاں نیں۔ ٹھوٹھ میرا، ایہناں کول کچھ وی نہیں ہیگا۔ تے تاں توبہ کر، مینوں تے اینا غصہ چڑھیا اس بندے تے، اینا غصہ، میں تے اینی تپی اس انسان نوں ویکھ کے۔ ایڈا گندا اوہناں دے گھر دا حلیہ، اوتھے تے کتے تے تھبا تھبا بو، اوئے ہوئے، توبہ توبہ۔ تے ویکھن نوں نہیں اوہنوں لگدا کہ اوہ انج دا وا۔ اپنا حلیہ صحیح اے نا، تے گھر تے ویکھن نوں دل کرنی بو اوہناں دے گھروں چ آندی، تے کتا سوندا جتھے اوہ سوندا۔ تے میں تے بڑی مشکل نال جان، شکر میری جان چھٹی اس آدمی توں۔ اوہنوں میں کیہا کی کرنا سوٹ بوٹ اوہدے نوں، جے جگہ نہیں رہن دی۔ میں اوہنوں کیہا میرے گھر رہ، تے فیر وی نہیں مندا۔ تے آیو چلیے۔ چلو۔